الحمد لمن له الملك الحق والصلاة من الله والسلام الحق ونشهد أن لا إله إلا الله منفردا بالحق ونشهد أن من هو سند الوراء سيد أسعد الخلق إماما عروة صادقا مبينا مصدقا الحق اور الورا انظم البراء اکبر الخلائق من الانس والجن والملک اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما اشکو بثی وحزنی الی اللہ سبحان ربک رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم
إنك حميد مجيد. معزز گرامی قدر حضرات، بزرگوں، عزیزوں، بھائیوں، محض مخلص مسلم دوستو، السلام علیکم. بندے دی شکایت اللہ دے دربار وچ اس ویلے شروع ہوندی ہے جداں دنیا دی زندگی وچ بندہ اللہ دی شکایت کرنی شروع کر دے. اس وقت اس انسان دی شکایت اللہ دے دربار وچ عام شروع ہو ویندی ہے، حتیٰ کہ او انسان اللہ دے دربار دے اندر انسان لکھیونا بھی ختم ہو ویندا ہے. کیونکہ جتنے قسم دیاں شکایتاں بندہ اپنے اللہ دیاں کریندا ہے، اتنے درجے تے قسم دیاں شکایتاں تے بدنامیاں تے لعنتاں اللہ دے دربار وچ بندے دے منہ تے وسدیاں. حتیٰ کہ جس ویلے دربار الہی دے اندر شکایتاں ہوندیاں اس درجے تے بندہ پہنچدا ہے جو اللہ فرماندا ہے اولئک کالانعام بل ہم. فرشتیو گواہ تھی ونجو میرے کاغذاں چ خنزیر ہے، بندے دا پتر نہیں. ول اون دے بعد سوال ہوئے اللہ دے دربار وچ جو اللہ پاک ول اس نو ٹکر پانی انسان سمجھ کے دیندا پیا ہے. اس دا جواب ہی اللہ فرما دیتا ہے ان شر الدواب. انسان سمجھ کے اس نو میں روٹی پانی نہیں کھویندا، اس نو سور خنزیر تے باندر والے کھاتے چ رکھ کے تاں ٹکر دیندا پیا. وقت سوال ہوندا ہے جو اللہ پاک ایدی شکل اتھائیں پھٹا کیوں نہیں دیتی. اللہ فرماندا ہے او مینوں حیا آندا ہے اپنے محمد الرسول اللہ دا. اللہ دے رسول دعا منگی ہے اللہ سائیاں جیڈے بھیڑ بھی کرن ودے نا دنیا چ انہاں دا منہ پھٹائیں نہیں. مردے ونجن تے وت کھانج رکھیں جی مرضی آوے. نالے اے جو اتھائیں دنیا چ پھٹاونا شروع کر دیواں تا ول امتحان دی چس پھٹ گئی. بہرحال
میری شکایت جڑا بندہ کریندا ہے یا کرن والے بے غیرت کولو سن کے پچا ویندا ہے، میرے کاغذاں وچ اس دی اتنی شکایت ہوندی ہے، اتنی شکایت ہوندی ہے، یلعنہم اللہ و یلعنہم اللائنون، تقریباً سارے جہان دے ذمے لا دینا جو آکھو اے لعنت پوی او لعنت پوی اے پھٹ مرے او لعنت پوی، تھیندیاں تھیندیاں آخر کار میرے کاغذاں وچ وہ انسان لکھے ہونا ختم تھی ویندا ہے۔ اتوں ویکھو تا پیر صاحب مولوی صاحب صوفی صاحب اللہ تو پوچھو تا دا سور صاحب خنزیر صاحب، بندے دا پتر نہیں۔ کیوں؟ بندہ ہے اللہ دا، بندہ ہے تے شکایت کرے اسے دی جائے جہاں بندہ ہے، وہ انسان کیویں ہے؟ انسان تاں ہے جو اپنی کانڈ لوا چھوڑے تے اپنے مالک دی شکایت، جڑا آپ ہی شکایت ودا کریندا ہے، شکایت کرنے والے دلے کو ہاں نال بھی لائی ودا ہے، وہ کیویں آکھ سکدا ہے جو میں چودھری ہاں تے ماہر ہاں، مولوی ہاں تے پیر ہاں تے صوفی ہاں، فلانے دربار دا کتا ہاں، فلانے آستانے دا رل پھیٹ گلورا، میں ایہو جیاں تے ایہو جیاں تے ایہو جیا، اے ایہو جیا تیہو جیا نا، ہیک میرے دربار دا اگر اے رل پھیٹ ہی بن ونجے ہاں تاہی لکھ وٹیا ڈومنی جو ڈوم سلامت آیا، اے تا نا مراد ہور ہتھاں تے ہو گیا ہے، کھاندا میرا ہے تے شکایت ہی، اے مضمون اللہ پاک قرآن مقدس وچ بیان کیتا ہے تقریباً 13 سورتاں وچ، کہ میرا پیغمبر جڑے عام طور تے تو ویدھا ہے جو وہی بندہ ودا ہے تے وہی بندہ ودا ہے تے وہی بندہ ودا ہے، میں چھپر نہیں چاہندا، او لچ رکھی ہوئی ہے گل جو امتحان تے ازمائش ہوئے، امتحان تے ازمائش ہوئے، جے میں چھپر ہٹائیں چاہ تا الوہا تلوہا ہی راندے پلے رانا کوئی نہیں، اے انجے سمجھ اولائکا اے جڑے ودن نہ بلے دے ودن تے ٹر دے ودن تے پھر دے ودن تے آندے ودن، میں کو اپنے خدا ہون دی قسم ای بل ہم ازل میرے کاغذات خنزیر لکھے دے پے ہوئے میرا بندہ تے شکایتی میری کرے شکایتی میری سنے، وہ بندہ کیویں ہو سکتا ہے؟ اللہ دے پاک رسول صلی اللہ علیہ وسلم فرمایا ہے جتھاں کدائیں دیکھو جو اللہ دی شکایت ہوندی پئی ہے تے بندہ بھیڑ نہیں سکدا، انہاں دے نال لڑ نہیں سکدا، بائی کاٹ نہیں کر سکدا، لتر انہاں دے بتھاڑ تے نہیں مار سکدا، اس دا پول پرشاد نہیں کر سکدا، صرف انہیں چیہاں چا وٹیندا ہے تے غصے نال بھری کے تے پچھا ہٹ ویندا ہے۔ اللہ دا رسول ہے 1000 سال دے گناہ بھی او دے پلے ہوویں نا، اللہ دے نام دی یا غیرت کرن نال 1000 سالاں دے گناہ معاف ہو گئے، 1000 سالاں دے گناہ معاف ہو گئے۔ کیوں؟
آن ڈٹھے یار دے پیچھے غیرت چکیتی سے یہ وٹیندا گیا ہے. اللہ پاک دا قانون ہے جڑا میری خاطر وٹ چ رکھے کہے نال میں اس بندے دی کنڈ نہیں لگن دیندا. بڑے تو بڑا یار تے دوست ہوے کہے دا ہو زیدہ سکا ہے تے نسبی سکا ہے تے اسبی سکا ہے تے اصلی سکا ہے. مگر اے پیا سمندر دریا دے ہاتھ دے وچ گوتے کھاندا او باہروں کنارے تے کھلا ہے تے او گڑوتیاں کھا کے تے پھپ پھپ بھی کریندا ہے تے اس نوں اشارہ ہی کریندا ہے. مگر وہ آتا ہے سونیا اور سارا کام کرے سا تیرے پیچھے اپنا گھر اوگت نہیں مو کریندا. ساحل پہ تماشائی ہر ڈوبنے والے کا احساس تو کرتے ہیں امداد نہیں کرتے. مگر اللہ پاک فرماندا ہے میری رحمت دی کنڈ تو چ سنجان تیرے گھر دے بوہے لتھے پیاون تے چھوڑ کے بھج ون عرب وچوں شام توڑی جے میں آپ تیری مڈی موڑی نو چھانڈ کے بو کر بہاری نہ دیوار رکھاں تے محمد دا خدا ہی نہ تجھے لے ہٹ کے اسے حیران ہو سے بھائی یہ تازی تازی بو کر کہیں دے رکھی ہے مڈی میری چھانڈ کہیں رکھے کیوں؟ اللہ پاک ہمیشہ کنڈو ہو کے بندے دی امداد کریندا ہے سامنے ہو کے امداد نہیں. خالص دوست یار بھی ہوندا ہے جڑا یار دی کنڈ سنجانے. اللہ فرماندا ہے جڑے اے بندہ میری کنڈ سنجاتی ودا یؤمنون بال مڑ اساں دی کنڈ سنجاننی ہے. اس واسطے اس مینوں ویکھیا ہی نہیں ان چتا حکم میری طرفوں آندا ہے تے اے سینے تے رکھ لیندا ہے سمجھ آوے تے بھاوے نہ آوے کہیں دے پلے کاشا رہے تے بھاوے نہ رہے. کوئی قبر چٹ بھوک مرے تے بھاوے قبر چٹ کے مرے. کوئی اگوں ونجے یا پچھوں ونجے میاں ایک جھلے ساں دو جھلے ساں ترائے جھلے ساں پانچ جھلے ساں توڑے نہ ہی اکھی نال ویکھ ساں اللہ دی رحمت دی کنڈ سنجنے ساں کائی شے نظر نہ آوے تائیں اتنا پکا ہویا کھلا ہے. اتنا ویکھ کے سودے کرن والا پکا نہیں ہوندا جڑا ان ڈٹھے یار دے سودے نال پکا کھلا ہے. آسیہ ہے نا آسیہ یہ فرعون دی بیوی کچھ ہی نس ڈٹھا صرف ایہو کچھ ڈٹھس جو لا الہ الا اللہ محمد رسول اللہ. وی سپاہی کھڑے ہوندے اس نو مارن واسطے تے چھوڑے پٹی پٹی کے ڈھاندے چھٹاں ڈھاندیاں. دوسرے بندے جڑے او کپڑے کونج کھلوندے کمال اے ہے وت اللہ نو خطاب انج کرن دیے جی میں بالکل سامنے آیا کھلوس حالانکہ سجانی کنڈ پچھو ودیے سامنے کا شے نہیں. مومن آدمی اللہ دی رحمت نو کنڈو سنجنے دائے تے انجے ہاں رکھدا ہے اس دے اتے انج ویکھ کے چیز نو سودے کرن والے نو ہاں نہیں ہوندا جی میں کنڈ پیچھے اللہ دی رحمت دوتے ہاں بندہ رکھے ودا ہوندا. اس واسطے اللہ فرماندا ہے تل کا بے تل کا وپار نو وپار ہے جی نو جیے جے تو میری رحمت نو کنڈو سنجاتا ہے تو سونا اساں تینو کنڈو سنجنے ساں بھاویں کو بھارے کیوں نہ ہو. اساں تینو کہ سنجنے ساں ہے کنڈو سنجنے ساں. تے جیڑا دوست ہے وہ کنڈ دوتے ہاتھ رکھدا ہے اس نو انج معلوم ہوندا ہے
کہ پہاڑ نالو زیادہ وزن میری تائید واسطے آ گیا. کیوں؟ دوست جو کانٹتے ہاتھ چ رکھیا ہے. اللہ فرمادا وہ تو چھڑا ہاتھ رکھدا ہے نا، میں تیرے ہاتھ تے ہی ہاتھ رکھنا. ید اللہ فوق ایدیہم، جتے ایک لٹھ تے ہو کے میری عزت تسا کریندے پے ہو تے تواڈے ہاتھ تے ہاتھ ہوون، میں تو سڈ کے آدھا ید اللہ فوق ایدیہم. اتھے بیٹھے رہیا ہے، میرا حصہ ہی رلن دیو، میں تواڈے تے ہاتھ اپنا پھیر چھوڑا. بڑا چپاٹا تے بڑا بے حیا ہے وہ بندہ جیڑا اللہ دی شکایت کریندا ہے یا کرن والے نو سن کے تے گھٹ پار ویندا ہے. انہوں غیرت نہیں آندی، ٹس تو مس نہیں آندی. اچے نصیب والا بندہ ہے، باویں قوم دا چوڑا ہے، مسلی ہے، چمہار ہے، آلہ تو آلہ بندہ اللہ دے دربار چوہے جے اے مت لیا ہے اپنے دل چ کہ نہ میں اللہ اپنے دی شکایت کرنی ہے تے نہ کہیں کرن والے سور نو برداشت کرنا. یہ ملک تباہ کیوں ہوندے نے مسلماناں دے؟ یہ اللہ دی شکایت شروع ہوئی تھی. جے ملک دے وچ رہن والی قوم اللہ دی شکایت برداشت نہ کرے، اللہ بندے دے پیر چ کنڈا لگے ہویا ویکھ کے بھی برداشت نہیں کرے. تے ایتھے گھراں دے گھر، قبیلیاں دے قبیلے، خانداناں دے خاندان اجڑ دے پئے، تباہ تے برباد پئے ہوندے. ایک ویندا ہے تے دوआ ہور سور دا بچہ اتوں آ ویندا ہے. کئی سمجھ آتی پہ؟ اللہ دے پاک رسول دیاں بولیاں سچیاں پیاں دیاں. ایک وقت آسی اگلے نو پٹیندے کھلے ہو سو، اگے بائی مان دی نائی اتو بائی ناتھ پائی. حیران ہو سو تو ساکھ سو ہون چنگا ہو سی او سی، او او سی تو اس تو وڈا سور دا بچہ ہو سی. سبحان اللہ. اے جو اکل ہویا اتھے تا کھڑا سو لا حول ولا قوت الا سبحان اللہ. اچھا چلو دو ترائے چھڑکیاں مار چھڑا ہے. وقت کافی گزر گیا. اصل میں ودا کوٹیاں پھاٹیا. کل رات ہی ساری رات 3 بجے تھوڑی جلسہ رہا ہے، وقت 3 تو 4 تھوڑی آیا کبیر والے اتو بج وگیا پنڈی. اتھے ساری دیہڑ حال کھت کھت کے ہوں مڑ اتھے آن ترٹیا. تے کل نو جڑا موڑ پھائے چڑھنا ہے اللہ قبول کرے. کبیر والا تو مسئلہ کوئی نہیں، بہرحال تھوڑا جا مٹھ بن چھوڑا ہے متا اگلی یاری واسطے کام دے ونجے. ملک تباہ تدا ہوندے، ملک چ رہن والیاں قوماں تاں تباہ ہوندیاں جدوں انہاں دے منہ چوں، انہاں دے گھراں چوں، انہاں دیاں اولاداں چوں، انہاں دے گواٹ اواٹ چوں، انہاں دے توڑ موڑ وچوں، انہاں دے جوڑ کجوڑ چوں جڑے اللہ دی شکایت شروع ہو ونجے، اللہ اس قوم نو مڑ عزت دی نظراں نال نہیں ویکھدا. بندہ وقت تباہ ہوندا ہے تے لٹھے بوہے تباہ ہوندا ہے. تے اللہ فرماندا پچھو ویکھ تاریخ پڑھ، جتھے بھی کہیں بندے میری عزت کیتی ہے تے میری شکایت برداشت، میں اس دی شکایت برداشت. ایک واری ایک بندے چ آکھیا ما شاء اللہ ورسولہ، جی میں اللہ تے اللہ دے حبیب دی مرضی ہوئے. آتے نہیں چاہ کو باٹھے بندے بے حیا بازے بازے تا آتے پر یہ تو مذہب بنائی ودن نا. اس آکھن والے مذہب نہیں بنایا، مخلص آدمی ہے، انجے اتفاقی منہ چو نکل گئی گا. ما شاء اللہ
ورسولہ جویں اللہ تے اللہ دے آکھن اللہ سونا ہے، مخلص ہے، پاک ہے، کرمال ہے، بھلے مانے سے سچا ہے، محمد دا دیوانہ پروانہ فرزانہ شاگرد ہے تے منہ چ نکل گئی سو ماشاء اللہ ہو ورسول ہو تے رسول پاک دی محبت چ نکلی اس مگر تے جو یہ گل رسول پاک دے کنا تے پئیے ساڑ کے فرمایا او کیویں آکھیا ای اجالتنی للہ ندن، مینوں خدا دا شریک چ بنایا ای، میرا بھریا میٹ چھوڑیا ای، میرے اللہ دی شکایت ہو گئی ہے کہ اللہ ہی چاہے تے نال محمد بھی چاہے، چاہت چل دی ہے تو کہندی ایک اللہ دی چل دی ہے، وہی ہوتا ہے جو منظور ہے، میں کون ہوں جو مینوں نال ملا جائی، خبردار آئندہ میرے اللہ دی چاہت نال مت کے میرا نام پہ لگے۔ اتنی بھی برداشت اپنے مالک دی شکایت، اتنی بھی برداشت، یہ تو ودا دوندا اللہ تے پانچ تن پاک، اللہ نال ایک پوچھل چ گڈھیندا پچھو پانچ تن پاک دا بھئی اللہ اونج کمزور ہے جے تھوڑی نال پچھو اے ٹین نہ بناؤ تھوڑی خدا کہے کام دا نہیں۔ اللہ فرماتا لکھ لعنت ہے اس بندے دے پوتر سڈائے نو، مینوں کمزور ثابت کیتا ہی تو میری شکایت پہ کرے نہ تو اللہ اللہ وت جے محمد پاک جے کر برداشت نہیں کیتی اللہ دی شکایت تو مڑ شان ڈٹھا ہی محمد دا۔ اللہ فرماندا ورفعنا لک ذکرک ورفعنا لک ذکرک ورفعنا لک ذکرک رفعنا اج نہیں اللہ فرمایا رفع تو میں کلے تیرا ذکر بلند کیتا نہیں، رفعنا لک ذکرک میں 14 طبق دی کائنات نو لا دیتا ہے جو میرے محمد دی تعریف کرو۔ اور رفعنا اے میں ساری مشینری تیری تعریف چلا دیتی ہے تے کیوں لاکا ایک تہیں واسطے انج کیتا ہے میں اور کہیں واسطے نہیں انج کیتا۔ تل کا بے تل کا ہے تو اللہ پاک دی ذات دی رحمت دی کنڈ سنجانے، اللہ تیری کنڈ سنجنے دا ہے، محمد الرسول اللہ انہیں ٹردا ہے تے اللہ ٹھردا ہے، جویں اکلوتے پوتر نو ٹردیاں ملک دیاں ٹردیاں ویکھ کے پیچھو ماں بیٹھی آتی ہوندی ہے تیریاں ٹوراں تے صدقے شالا آٹھڑا بوٹھڑا ہوئے تتی واہ نہ لگی میرا ملوک پوتر، انج ماں اپنے پوتر نو دیکھ کے دعاواں نہیں دیندی، جویں محمد نو ٹردیاں ویکھ کے کنڈو سنجان کے اللہ دعائیں دیندا ہے۔ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى، جتھے پیر ہووی اتھائیں خیر ہووی، تتی واہ نہ لگی میرا محمد الرسول اللہ۔ یہ کون کریندا ہے؟ کنڈو ہو کہ اللہ ہمیشہ مل سی بندے نو، کیوں؟ یہ وجہ ہے جو نبی ہوئے ولی ہوئے پیر ہوئے فقیر ہوئے خان مہر ہے جن نوری ناری
36,000 جہان رل ونجے تائیں اللہ نو انہاں اکھی نال ویکھ بول جے ویکھ سکدا تا مڑ تا آمنا سامنا ہو ونجے ہاں اللہ فرماندا ہے میں حیا دے اتنیاں برکیاں چ رہنا جو کہہ دی طاقت نہیں مینوں ویکھن دی انہاں برکیاں چ رہ کے میں ہر کہہ نو ویکھاں اللہ نے او وپار بنایا ہے تاکہ بندہ میری رحمت دا قدر کنڈ سنجان کے کرے تے میں بھی بندے دی عزت کنڈو کرا نٹھے پھالے ہوئے سودے وت بھی کوڑے نکل سکتے تے کنڈوں سنجان کے جڑے سودے پک ونجن او گٹھ ہوندی ہے او دے وچ کدے کچے نہیں آ سکدا جھلندی پئی ہے مائی آسیا ویدھی بھی کائی شے نہیں کمال ہے جویں جویں چھمکاں لگدیاں جویں ماراں ملدیاں مارن والیاں دے ہاتھ تھک پاؤندے مار جھلن والی نازک صنف مائی دے وجود نہیں تھکدے مار مار کے جڑے ویلے پچھا اپنے ہتھاں نو گھٹن لگدے مائی سڈ کے آدھی ہے رب ابن لی عندک بیتا فی الجنہ ونجنی من فرعون وعمله ونجني من القوم الظالمين رب ابن لي عندك بيتا في الجنة یہ سارا کچھ لٹوائی کھلیاں سیج اپنی سڑوائی کھلیاں ٹاٹ پرانے اپنے گل پائی کھڑیاں بوکر ہاتھ چ نبھائی کھڑیاں سینے پتھر کٹائی کھڑیاں سیج اپنی لٹوائی کھڑیاں سہاگ اپنا لٹوائی کھڑیاں سارا کچھ کر چھوڑیا ہے وجود اپنا چھلوائی کھڑیاں ساڈی مرندی جی ڈیتھی پئی ہوے حالانکہ وہ نظر کہیں کو آندا بھی نہیں اللہ دی رحمت نو اپنے سامنے رکھ کے تے کنڈ پئی سنجان کے آدیے ابن لی کا بنا دے اپنے گواٹھ میرے اللہ دنیا تے تاں تیرا آمنا سامنا نہیں ہو سکدا توڑے اتھائی ایک جھگا بنوا دے بہشت بنین دے اندر بہشت جو آساں اتھا تیڑا دیدار نصیب ہو سی وجوہ یومئذ ناظرۃ الی ربها ناظرہ ووجوہ یومئذ باسرہ تظن ان یفعل بہا فاقرہ چہریاں دی رونق وت ونجنی ہے پر ہوں ڈیاڑے جڑے ڈیاڑے اللہ کریم کو دیکھنا ہے اس واسطے پئی آتی ہے جھگا اس جہان واسطے بنوا کے دے جے میرا اے مکان کھس گدائی تو توڑے ایک جھگا اپنے گواٹ بنوا کے دے میرا اللہ ایجا اپنی پیکیاں تے توقع نہیں ساوریاں تے توقع نہیں پیراں فقیراں تے توقع نہیں پتہ ہے جو ڈانگا مروائندہ وہ پیا ہے پتھر مروائندہ وہ پیا ہے چھمکا نال چمڑی چھلوائندہ وہ پیا ہے مگر واتوی آدھی امید رکھ سکدیاں تتائیں ہکے تے ہور کسے تے کو نعرہ تکبیر بندہ جدہ اللہ دی شکایت چا کرے وقت ماریا گیا کہے کھاتے دے نہیں رہا توجہ ہے
کمال ہے جو مومن آدمی احتیاط اتنی کریندا ہے جو میرے مالک دی شکایت نہ ہو پوے دھوئیں تے جو بیٹھا ہے دعا بڈھڑا ایک آ گیا کھگدا کھگدا ترپ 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 سلام علیکم وعلیکم کیویں آیا آخ میں آیا مار سنائے ہاں کوئی دکھڑے دا حال او مڑ شروع کر دیندا ایچی بیچی ساری بادشاہ مڑ کیڑیاں پوچھنا ہے مڑ ہن ساڈی تے گل کوئی نہ پوچھدا ہو جا وڈے تنگ ودے آئے ساڈے مرن تو پیچھے تے ساڈی قبر تے کہیں پیشاب ہی نہیں کرتے آتے ن کہ نہیں آتے اب بول ہے آتے نا بادشاہ ویکھ لائے دند رہے کوئی نہیں اکھ رہی کائی نہیں سواد نہ اٹھی وانے چے دند آئن تا او کائی تے جے او ہائی تا دند کئی نان مور بادشاہ ہون بڑی تک اللہ اتوا دا لاکھ لعنت یہ حال سنائے نو کھلا تے کھلا ہی شکایت میری بیٹھا کرے نہ اور کہیں بیٹھا کرے اس بابو نو مشکل کشا سمجھی بیٹھا جو میرا ہیرا جیرا کیتا تا میں تیرے نال ہے نہ جڑا کچھ کیتا ہے بڑھڑا کیتا ہے تا میں کیتا ہے جے تینو انا کیتا ہے تو کھتل دی اکھیاں لیا تا میں کیتا ہے رذیل ہے شکایت کہیں دی بیٹھا کرے نہ ہے او تیرے اتے میری لعنت ہوئے تو الٹا میری شکایت بیٹھا کرے نہ ہے اے ہیرا جیرا تو او دے گو کھولیا نہ جیڑا تیری جھولی کا شپا سگیا پاون والا میں کھسیا میں تے سنیندا اس بابو نو بیٹھا شکایت تے میری کیتی بیٹھا ہے تے جیڑا میری شکایت کرے کدائی او دا خاتمہ ایمان تے نہیں ہو سکتا کئی سمجھ آتی پئی ہے یہ تھوڑی جی نوی گل ہے چونڈی تھوڑی جی بریندا پیا سال ایک نہ ایک تھوڑی جی کو دھت کٹنی پمتی ہے سن یعقوب علیہ السلام نو جڑے ویلے گل سنائی نے تا یعقوب علیہ السلام آدھا یا آصفا علی یوسف سنو یوسف یا آصفا علی یوسف یا آصفا منہ ادھر کیتی ویندا ہے باقی پیچھا بیٹھے سنیندا صرف کہیں نو پیا ہے یا آصفا علی یوسف یار جتنا افسوس میں کو آندا ہے اسے یوسف دی زندگی تے آندا پچھوں جو گل سن گھتی ہے پتراں کیا دن تلا تفتاو تذکر یوسف جدر ویتے کو سنیا سے ویا بسائیاں تو انہیں اتم کر کے جو یوسف یوسف یاد ہیں اور گل کھائی نہیں کرے اتفاقی ایک بندہ نال آ گیا ہے آدھا ہے بابا یوسف دا کوئی حال سنا ویا وتھوں جو پائے گئیں تیریاں تے اس دیاں اساں وی درد فراق دے کٹھے ودے آئے کوئی
کوئی حال سناوے ہاں اڈو پتروں گل کیتی ہے اللہ کریم تو دی رحمت جاتی پا کے دے دی کھڑی ہے ہن اینڈ تے گل لائی کھڑی ہے میرا یعقوب جڑی گل کرے سی میں کو ایڈی پسند آونی ہے جو اوندا قرآن بنا کے محمد تے نازل کر دے سا یعقوب علیہ السلام کے جواب دیتا ہے حال پوچھن والےو میرے وچھوڑے تے درد فراق دیاں کانگاں لائے کے داستانہ کہانیاں سنن والے ہو سنو انما اشکو بسی وحزنی الاللہ تیر لگ لگ کے میرا وجود چھلنی تھی ونجے میں اپنے دکھڑیاں دا حال کہیں بندے دے اگوں نہیں دیونا متا میری یاری تے سانجے نو گھون لگ ونجے عاشقو بسی وحزنی الاللہ جڑا بھی دکھڑے کھول کے سنا جاؤں جڑے دیارے بھی میں حال دل دا کیتا اسے ایک دے اگوں وڈنا ہے کیوں محرم راز نہیں ملدا ایک اللہ پاک دے اگے میں راز کھولنے اپنے دکھاں دیاں کہانیاں اللہ دی قسم کہیں بندے دے اگوں نہیں پیش کر پتہ نہ جو میری شکایت ہو ویسی کہیں دی میں جو آکھاں اتنے سال ہو گئے یار تے مڑ رو رو کے اکھی دا نور ہی ختم ہو گیا ہے اللہ اتو چاک سے یہ کئی نو بیٹھا سونا ہی نہ ہے یہ دکھ تینو کہیں دیتا تے اس نو بھنڈیندا کہیں دے گو بیٹھا ہے کئی سمجھ آدھی پئی دے یا بیٹھے ہوندے ہو ایک بے کولو حال پوچھ دے مڑ یار ہاتھ مرین دے اگاں تے پوندا اللہ دا پھٹے لانا تے کدائی پوری نہ پوی شالا توے تو اڈ ونجی ڈوئی تے ڈال نہ لگی ہے کہیں دی شکایت بیٹھا کرے نہ ہے او تیرے توے دوتے تے تیرے گھر دے وچ تیرے وجود دے وچ برکتاں دیوان والا ہی کون ہے جے میں دے کے کھس لواں تے مڑ میری شکایت نو شروع ہو بیٹھا ہے تینوں تے چاہیدا او بھی ہن جڑے اپنے معصوم بچیاں دے کترے کرائی کھلوتن حتیٰ کہ معصوم دھیاں دیاں شرماں وچ نیزے لگدے ویکھ کے مت بھی آدن انا للہ اساں اللہ دے آئے تے او بھی مال کہندا ہے کئی سمجھ آندی پئی تے تو سمجھن لئی وداوے میاں جی ایتھے پھوکا مار دے ویا چخلا نہ تے ایتھے کوئی اللہ اللہ کر دے ویا توحید لکھ دے ویا کیوں بھائی اللہ اللہ جو کرتا ہے کہ بامن دا پوتر ہے جے تو مسلمان ہے تو تینوں اللہ اللہ نہیں آندا تے جے نہیں آندا تو مسلمان کیویں کئی سمجھ آندی پئی ایتھے کہ اللہ اللہ کر دے او اگوں ویکھدا ہے بامن وہ آتا ہے تو کوئی یہی باندر دا بچہ بھائی پڑھی ودا لا الہ الا اللہ تے بے حیا ایڈا ہے جو میتھو اللہ اللہ کراویں آیا اللہ کیا تھا اسی جو مینوں کیڑے دروازے تے بھنڈڑ گیا کل کئی سمجھ آندی پئی او کدے بھائی نہ ہے بس بچڑا ہے سٹا کوئی کوئی پچائندا ہے اللہ پڑھ درود شریف ایک باری اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم یہودیاں دا ٹھٹا ہے یہودی ان سارے رہندے ایک گھر وچ مسلماناں دا ہے سارے دے سارے مسلمان یکے بعد دیگرے مرد گئے ایک مائی بڑھڑی آ بچیے گھر وچ کئی دیاڑے تو دانا پانی چلدا رہا ہے کھٹن کماون والے سارے مر مک گئے ہیں
آپ ہلن جلن جوگی نہیں. جڑے ویلے راشن ختم تھے دل دے وچ آتھیے گواٹیاں کولوں دنیا دے معاملے دے اندر لین دین تا چل ویندا ہے پر متا انہاں کو ونج کے آکھاں تے اللہ چاکھے میرے دشمناں دے کو ونج ہاتھ پھیلایا یا میری شکایت چا کیتی. اچھا ٹھیک ہے. اللہم تے کرما لیا تھوڑے میں جواب تو دے کے ونجا بھائی میں آندا پیا میں انج بات زن ہویا بھائی شام تیری تیرے بھائی بڑا احسان ہے سمجھا تے میں معافی دا طلبگار ہاں جڑا میں اگا پنڈی لگا گیا میں معافی مانگنا. ہاں اچھا موڑ کدائیں زندگی ہوئی تا انشاءاللہ میں صدرہ لے سان کدو مول تا نہ لمنی پمدی تک یہ سرکاری کپو ہے جلے بھری کھلوں دا تے شوٹنگ شروع بہرحال میاں میں ہار گیا درو یہ تو ہاں اس واسطے مائی جڑے ویلے تھوڑی جی تاں گاندی ہے نماز نیت دیندی حتیٰ کہ ایک دیڑے بیٹھی بیٹھی خیال کریں دی جے میں ہاتھ کہیں دے گو نہیں پھیلایا تو کم از کم میرے گھر دے چولہے چ بھاوی کڈائی نہیں بلی. ہر گھر دے وچ تندور تتے کھلن ڈھینڈے بھڑک دے کھلن بامبڑ بھڑک دے کھلن تے میں انجے بیٹھی ہاں متا دیہاڑے قیامت دے اللہ پاک چا فرماوے تو اپنے گھر دے اندر بھا نائی بالی تے نہ کوئی تندور دے اندر لکڑ سٹی آیا. اس واسطے لوگ آدھیانے وہابے نے تائیں بھوکی پہ مردی ہے میری شکایت تیری وجہ تو ہو گئی ہے تیریاں نیکیاں تباہ تے برباد کرے نا. اس واسطے ڈریے اٹھیے لکڑی چاہ کے تندور دے اندر سٹ کے تیلی چٹکا کے بامبر بھڑکا کے آپ مسلے تے پہ کے آدھیے اللہ پاکا میں تیری رحمت دی کنڈ سنجان کے اگ لائی ہے میرا کھاون پکاون والا تے یا کوئی نہ صرف اس واسطے کیتا ہے تاکہ تیری میری یاری دی لاج پک ونجے کچی نہ رہ ونجے مت دن قیامت دے تو میں کو آنکھیں چاہ جے کدائیں مٹھ لکڑی دی سٹے ہا چا تا میری شکایت تا نہ کرے نا گواٹی. آپ نماز جنیتی سے بت مسلمان آدمی بھکھا ہوئے نہ داں دیاڑیاں دائی تے جے نماز پڑھے نہ بندے دے پترہ طرح اللہ دی قسم ہے پہلی رکعت چ بھوک لائے ہوئی دی پہلی رکعت چ بھوک لائے ہوئی دی. اللہ موڑ ہر دے نصیب کرے تے اس چگنے ہوئے دانے بھوکے کو کڑا چھٹک تے بٹک نلی دیتے دھاگا وٹ کیا پتہ کی بھی ہوتا ہے. نماز اگر نماز دی میں پڑھی دی ایک رکعت چپڑ تینو قسم بیت اللہ چاہ کے آنکھنا پوسی تین آنکھ سے جو میری 12 دیڑے دی بھوک لائے گئی. اللہ اللہ مائی صاحبہ نماز چنی تھی یہودن گواٹن سوچے ہے اپنے گھر دینو آدھی پہ ون بھیڑی آج تا بڈھے نو ہی بھاگ لگ گئے کتنے دیاڑے ہو گئے پیرا فقیرہ نو نائی منین دی داتیاں آکیاں باتیاں نو نائی منین دی نہ چچمچ بجلی چچل خان منین دی آئی نہ کب گنگ بھگت کب گنگی خان منین دی.
نہ بابے گھمکول نو منیندی ہے، نہ بابے نورن شاہ نو منیندی ہے، نہ بابے کھرکے شاہ نو منیندی ہے، نہ سیالے تے انہالے نو منیندی ہے، نہ ٹرکل تے پکڑ تے کمر دین نو منیندی ہے، کہیں شاہ نو آدھے نہ لوگ تو بول زبان کائی نہیں، زبان نال بول۔ اللہ اللہ، واہ جی واہ، سبحان اللہ۔ اگے بھنڈی لائی کھلن تے مائی دا حال ہے جو آدھی زمین جنبد نہ جنبد گل محمد، میں اپنی کیتی تو ہٹنا۔ اللہ اللہ، گواٹن یہودن پیا تھیے ون ون پھیڑی ون، اج تیلی چٹکاون دی ضرورت نہیں، یو لئی ون تے ببر دوتے دو چنگارے اسے بڈھڑ دے گھر وچ اچائیا، جڑلے آئیے مائی تا او بڈھڑی مائی پیا دیا سبحانک اللہم ربنا و بحمدک اللہم اغفر لی۔ اللہ جڑے اتنے دیاڑے پیچھا گزر گئے، میں تندور چ نان سٹیاں لکھنی، جے میری غلطی ہو گئی ہے تو میں تیرے کولوں معافی پہ منگ دی۔ سبحانک اللہم ربنا و بحمدک اللہم رب اغفر لی۔ اللہ میں معافی منگ، بہرحال او تپئیے اپنے سجدے چ غرقور پئیے تے پر نور پئیے، با سرور پئیے، با شعور پئیے تے بے ضرور پئیے تے بے قصور پئیے، نور نلا نور پئیے تے ادوں آ گئیے ہو جڑے ویلے اگ چاون لگی ہے تڈے تھیے پھلے دار روٹیاں نال تندور بھریا کھلائے، اس مائی یہودن دیاں چیکاں نکل گئیاں، سڈ کے آدھی ہے پگلی تیرے نال دی سیانی اساں کوئی نہیں ویکھی، روٹیاں نال تندور چا بھریا تے آپ ون کے نماز چنیتی، او سجدے چ پئی آئی تے آدھی پئیے اللہ سائیاں میں تائیں او مشرکاں نو ٹھگایا تاکہ تیری عزت تے کوئی داغ نہ لائے تے کتا بھوکے نہیں، جے کر تو میری کنڈ پچھو عزت کیتی ہے، میں تیری کڈ پچھو عزت کیتی ہے، جے تو میری عزت کیتی ہے تو تندور چ جویں آپ لائیاں نہیں اتھائی مسلے تے پہنچا سجدہ میں چھوڑ نہیں سکتی۔ کہیں سمجھ آدھی پئی دے آئے اب بولو ہائے ہائے ہائے۔ اللہ دی قسم ہے جے کدے بندے نو اللہ دی رحمت دی لذت پائے ونجے، اے دی جیب کپی ویسی کدائیں اللہ تو سوا کہر دوے دوتے امید وہی رکھدا ہے، غیر تے امید جندا ستا ضلع چ پیو کوئی نہ ہو۔ ساریا امیداں اللہ اللہ، آن سنیا سنن والا کون، آن ویکھیاں ویکھن والا کون، اللہ تائیں تاد ہے او بھی تے ہے جڑا اپنا پتر 40 سال ہو گئے تے رلائی بیٹھا ہے، مگر کمال ہے اپنے دکھ کٹ کے اپنے دل دے ایہو جیا محرم راز کوئی نس جیندی گوبا ہے کہ تھوڑا جیا ہنجو سٹے تے آکھے مڑ مینوں اے تیر لگ گیا تے اے لگ گیا ہے، نہیں نہیں او لفظ ایہو جیا آکھیس جو اللہ اپنی ٹیپ ریکارڈ چ بنایا چا قرآن تے نازل چا کیتس محمد پاک تے، انما اشکو، میں جڑیاں شکایتن اپنے شکوے اپنی دھاواں اپنے دل دیاں امنگاں اپنے دکھ سکھ دا حال او بٹھڑیا ول ون جدوں آیا ہے، سانو اے عادت کائی نہیں جو دکھ دیون والا کون ہے تے وگوں سنن والا کوئی ہور ہوئے، بسی وحزنی الاللہ، بسی
میں ساری کہانی کھول کے سناونی ہے، جتھے جتھے داغ لگا کھلا ہے، جتھے جتھے تیر ہجر دا لگا ہے، جے زخم بھی کھاونے تک اینو ہو زونی اللہ ٹھڈے سا بھی میں نہیں بھرنے، متا کہیں دے دل دے اندر کوئی شک پائے ونجے میں جے کر ٹھڈے ہو کئی بھرنے، غم دیاں آہیں کڈنیاں ہوں بھی کرنی ہے تے وکھاونی ہے، کینو کہیں دوجے دے اگوں متا کراں تے او اللہ چاہ کے میری شکایت چکر آئی ہے کہ نہیں۔ ہوں اے جو گیا کھلوتا پیر گبی شاہ دی سراندی قبر تے، پیر گبی شاہ انہوں کیا دا اے پیرا پیرا ایمان نال دس اپنے اللہ نو حاضر ناظر کر کے آکے فرشتے دے منہ تے لانتا دین دن کے نہیں بھائی ادو کمرو ٹھوپے ہیں تیری ڈگی کئی لکا لئی آئی اس جو تو کانٹ کر کے اس پیو دے گو آیا کھلا ہے ہاں جیندے نو چھوڑ کے موے دے گو آیا کھلا ہے تے شکایتی اس دے گو کھلا کرے نہ اتنے سال ہو گئے میں شادی کیتی آئی تے مور کچھ جی پھل پھول نہیں پہ لگدا اے لائے لائے ککڑ تے دے دے پتر فرشتہ دے اے لا آتا ان دیوان تیرا منہ کیڑا سونا بے حیا زمانے دیا ککڑاں دا مالک ہی کون پتراں دا مالک ہی کون تو شکایت مفت خدا دی کیتی ہے یا کے اے دا مطلب ہے تو اللہ نو قبراں تے کھلا پھڈینا ہے جیڑا اللہ پاک خود تیری بتھی چھٹی دا مالک ہا اس خدا نو نہیں سنایا تے اس نو آ کے کھلا نہ جیندے اپنے یتیم بھوکے بھانے گلیاں چ روندے روندے سام گئے اس تو بڑا اور بے حیا کون ہو ہے کوئی یہ نواں مکان بنائے اتے کنی موتھی جی میں کنی موتھی برندا ہے دی قسمت خدا موتھی چ کریندا گڈی نویں لوے نا تے پرانے کھلیاں دا ہار اس ماں نو پوائی وداوندا ہے بنیرے تے کاں بول پوے اے تے اگلے پچھلے سارے مر ویندے اتنا اعتبار خدا تے نس جتنا بنیرے تے بولنا لے کان دے اتے ہے جے اے اجڑی مسلمان تے انسان ہے تا کھوتا تے کھرکا تے کتا کوڑے شکایت ہے اللہ پاک دی نہیں ہوئی بندے دے بوڑے نال بوڑا اللہ اڈوا دیتا ہے مگر مالک دی شکایت پتہ ہے سو ڈانگی وہ پہ مریندا تے والا ساڈی کینو مریندا ہے ہائے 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 ربنا اخرجنا من هذه القرية الظالم أهلها واجعل لنا من لدنك وليا واجعل لنا من لدنك نصيرا او بدھی چھٹی دے مالکا تے زبانہ نال نہیں کھلیا تے اس زبان نال تا اللہ کریم چل لکھیا ہے قرآن چ ورنہ جبھاں کپائی کھلوتے نے بڑھڑے بندے معصوم بچیاں دے شرما دے وچ نیزے جھلوائی کھلن اپنے 2 سال دے معصوم پتراں دے پیٹا چ سانگا مروائی کھلن انہاں جبھاں چھک کے کٹ گیدیاں خون و خون وچ منہ لو لوہانے مگر دل وچ کھلیا دل اللہ پاک انہاں دے دل دا ترجمہ کر کے زبان دے لفظ بنا کے قرآن بنا کے نازل چکیتا ہے کہ آدن ربنا اخرجنا من هذه القرية الظالم اهلها واجعل لنا من لدنك نصيرا واجعل لنا من لدنك وليا واجعل لنا من لدنك نصيرا اے میرا اللہ
اخرجنا من هذه القرية ساکوں کٹ مکے والی وسطی ظالماں دی وسطی چوں اساں آپ نکلن جوگے بھی نہیں بھجن جوگے بھی نہیں تے آتے اسے نو پین جڑوں ندیاں جبھاں کپوائی کھلائے آتے اس سے خدا نو پین جڑے معصوم بچیاں کو مروائی کھڑائے آتے اللہ پاک کو پین جڑا معصوم بچیاں دیاں کترے کروائی کھلوتا ہے مگر وات بھی سمجھیں دے آئیں کہ جے اڈو کنڈ چکر آئیں تا اون دی شکایت ہوئی سی کہیں ہور دا وسیلہ تہاڑا چا دیوائیں تا اون دی شکایت ہوئی سی اپنے طور تے محمد نو وسیلہ بنا کے پیش چکر آئیں او دی شکایت ہوئی سی اکسی میرے اتے اعتبار کوئی نہ ہے جو وسیلے پیش کرنے لگ گئے ہو میرے اتے اعتبار کوئی نہ ہے جو غیرہ دہاڑے پاویں لگ گئے ہو جی میں آپ کلا ہے انہیں سڈ بھی مارنا ہے تا کلا مارنا ہے رلے گالا سڈ مارن دی لوڑ نہیں مڑ ایو جہاں بندیاں نو اللہ پاک کانڈ انہاں دی لگن قرآن پاک پڑھ تاریخ ویکھ سیرت قرآن دی پڑھ جنگل جو کھڑے ہو کے جے کہیں ایو ہاں چا رکھے آئے کہ میں اپنے اللہ دی شکایت ہائے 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 گل یاد آ گئی ہے میرے خاطر سنا نہ چھوڑا ہاں فاطمہ نا دی ایک مائی ہے اس پیو نو آکھیا ابا ہور گھر چ رہا کوئی نہیں جیترو کوئی نہیں رہا تو میرا بڈھڑا پیو ہے تے میں تیری نوجوان کواری تھی ہاں آخر تائیں میری شادی کرنی ہے میرا شوق ہے جو پہلو مینو حج چکرا دھیاں ہوون تا انجی ہوون انشاءاللہ اللہ کرے او نو جنہاں دے پچھو ڈانگ چاہ کے پیو ودا کھورے ویتا ہوئے اے بھی تھی ہے اے نسو آکھیا جو ابا میں نو کوئی چاور لائے کے دے یا شمپو لئی آویں تے یا اے لئی آویں نا جوانی چڑھیے تے سب تو پہلے آتی ہے میں نو حاج تے لئی بات اللہ پاک دی جڑا بندہ قدر چکرے اللہ دی بے عزتی نہیں ہون دیتا او آدھا ہے میری بچڑی میں میرے ہاتھ پیر کمبدے نے سیر کمبدا ہے میں بائے نہیں سکدا ٹور نہیں سکدا تے محرم تو سوا تا مردوا ون کو نہیں سکدا مائی کہیں دے نال حج تے میں تیرا محرم ہاں تیرا باپ ہاں مگر میرے وچ ونجن دی طاقت تے مسئلہ ہے نا جے تھوڑی نسبی محرم نہ ہوئے جن دے کولوں عورت نو پردے کرن دا حکم نہیں ہوندا او جے تھوڑی نہ ہوئے او تھوڑی کلیاں بیت اللہ حج کرن بولو اوے آکھو نہیں وانج سکدی توید لکھاویں کلے وانج سکدی بگاڑا کولوں ہاں وہ اللہ دا میرے گھر تو کلی نہیں آ سکتی تے باگڑ بلے دیر لگی وجے کلی شعور جو کوئی نہ رہا تیرے ڈکا تو ماں صدقے وجے میں نو بگایا تھا تھلے توجہ کر بابا میں ہوں 2-3 منٹ لینا تو مڑ جان چھوڑے نہ تھے ہو سکتا جی 2 منٹ 2-3 منٹ لمبے ہی ہو ونجن تو بہرحال 2 باری نہ کھگے پیا ابا سائیاں میں کو حج چا کراویں آ نیک اولاد تے نیک کردار بابا تھا بچڑی وت ہون دعا بندہ ہے کوئی نہ جندے رلے تینوں بھیجاں
وت تو مینو اپنے موڈے نال لا کے لے ونجے محرم تو ہے نا محرم تو ہے نا یہ بھاویں اپنے موڈے نال باپ نو لا کے ویندی پئی ہے تاہی عبادت ہے تے جنہاں دے گھر 15 دیہڑے آ کے ٹکدے نے پیر خنزیر انہاں دے پلے کا شرح ویندی اس نالوں جے بندہ حیال ہوے نا تے قرآن نال یاری لائے آ جا قرآن 1500 سال ہو گئے تیرے گھر پہ تیرا نقصان ہے تے اے بے حیا تے 15 دیہڑے ٹک پوے تے ایک دے 2 بنے پے اجانی اینو حیا نہیں آندا تے خدا کولو شرم نہیں ساندا کئی سمجھ آندی پئی یار ہووے جڑا الٹا حفاظت کرے تے عزت نو زوال نہ لگن دے وے تیری عزت نو جتھوں داغ پہ لگ دو وے قرآن پاک بھاویں چپ کیتی پیا تائیں اللہ دے دربار وچ سفارشہ کرے تا اللہ سائیاں توڑے مینوں سینے نال لائی تا ودائے نا اللہ اللہ ہاں ٹر پئی مائی اپنے باپ نو لائے کے عبداللہ ابن صالح او دا نام ہے فاطمہ او دی دھی دا نام ہے جہاز وچ بہ گئے پیو دے دل وچ خیال آیا ہے بچڑی میں بڈھڑا آدمی ہاں میری کمر دے نال واسنی پیسیاں لئی بدھی ہوئی ہے متا ہیٹھاں اتا ہوا تے ڈھائے پوے چھوٹ پوے یا مینو کوئی نے دھکا چا دے وے تے وہ چھوڑ لوے میرا خیال ہے تو برکے تے 17 چ بیٹھی ہیں میں تینو وہ چھوڑ دینا اپنے 17 دے وچ اس نو واسنی اس ہمیانی نو محفوظ کر لائے جڑے لے واسنی چھوڑ کے دیویں لگا ہے ایک حاجی صاحب کھلاوے تھا اس جلے ڈٹھا ہے تہائی کون حالانکہ حاجی بھیڑے نہیں ہوتے بھیڑے بندے بازے حج چکرے دے حاجی بھیڑے مولوی بے ایمان نہیں ہوندے بازے بے ایمان بھج کے مولوی بنوائے دے اچیاں بانگا دیوان والے چور نہیں ہوندے بازے نیت دے کھوٹ جڑے ہوندے او اچیاں بانگا دیونیاں شروع کر دیتے اللہ اللہ نچیدہ کے نکلیا ٹور پائے ہاں ہاں ٹور دے وہیں دے باہے گئے حاجی صاحب ڈٹھا ہے وہ تو واسنی پیسے دیے تے اتنے پیسے پیا دسیندا ہے یا مائی 17 دے اندر محفوظ کیتن جو دا کیا حال وہ لٹی گیوم تے مری گیوم دھاڑ ہوئے حال حال پہ گئی کہ تھی گیا یو نا مرادا کہ میری واسنی اتنے پیسیاں لی ایو جائے رنگ دیے چمبڑا ایو جائے رتے رنگ دیے ایو جائے دے وچ اتنے پیسے تیو میری کہیں ڈاکو کہیں چور چھوڑ لئیے جڑے ویلے اس حال حال گھتی بڑھڑے دے دل چی کار کار ہو گئی تے مائی فاطمہ دے دل چی حال حال پائے گئی آکھن لگی شک نہیں اس خدا دی لعنت پوے دے اس ویکھ لیا ابے سائیں کڈے دے ہویا اس واسطے بے ایمان ہویا کھلوتا ہے حال وہ اللہ آج توڑی میری عصمت دے وال آج توڑی فرشتے کوئی نان ویکھے ہن میریاں تلاشیاں ہو ویسے عزت بھی گئی تے عصمت بھی گئی چنگا تیرے حج کرن واسطے میں اپنے پیو نو منت کیتی ہے
جو کئی زری بھوری میل ہے تے بھاویں نہیں اوہی لائے ونجے یہ تا الٹا میری عزت چاتھ پونا ہے چا بہرحال کپتان جہاز دا آ گیا ہے وہ پوچھدا ہے او خدا لعنت کرے کئی حال حال بمبی کھلوتا او کہ دوڑو میری او واسنی آئی جڑی لگی گئی ہے اس ٹیم مقرر کیتی ہے تلاشی لاؤ جتنے سینکڑے آدمی آئے تلاشی شروع ہو گئی ہے ٹیم لونی اس مائی ڈٹھا جو آخر تلاشی گھننا لے تا میرے سر تے بھی آونے چپ کر کے واسنی کٹھی اس انجے اتمو کر بیٹھی ہے تے ہاتھ لمما کر کے سمندر سٹیں دے ہو آتی ہے اللہ پاکا اور تو زکیانی وَأَنْتُ زَوِّدَنِي مینو اپنی پاکی دی ضرورت ہے یا پیسے جانن تے تو جان تے شک ضرور ہے میری تلاشی تا ضرور گھننی نے توڑے اے جو میری تلاشی لون نال نکل سی تا کائشہ نا جے کر واسنی مل پوے تا عزت بھی گئی تے حزمت بھی گئی سارا کچھ اللہ اے میں تیرے ہاتھ چ دیندی پئیاں امیداں دے لائق ہور جو کوئی نہیں آن ڈٹھے سودے کرنے سانو ایمان دی مت آئی ہوئی نتیجہ کے نکلے روندی بیٹھی ہے تے آدھی اللہ سائیاں میری عزت عصمت نو محفوظ رکھ پر جلے ٹیم جویں جویں آندی ویندی ہے نیڑے انہوں بھی خیال آندا جو آخر تلاشی تا ضرور گھننی نے مگر بندہ جویں کنڈو اللہ دی رحمت دی سنجان کریندا ہے اللہ بھی بندے دے سامنے آ کے نہیں کریندا اللہ بھی ویندے بندے تے روندے بندے تے ٹردے بندے دی کنڈ سنجان کے کم کریندا جے ویلے ٹیم بڈھڑے دے نیڑے آئی تھوڑا گھنا ویکھیا نے ادو ڈیتا کھلا کپتان آیا تے اس نو آدا ہے اس سینکڑے بندیاں دیاں تلاشیاں ہو گئیاں ہن ہکا مائی بچ دیئے سور دے پوترا جتھوں ٹر کے کوئی مائی تا نہیں برکے والی جڑا تیری وانی کے چاوان والی ادائی ایک رکھی تے ایک دوئی رکھی سے ماریا تے دا بتھار سجا دیتا ہے کوڑ مرے نئے شرارت بنائیے خبردار مائی دے برکے چاتھ نہ پم اللہ اللہ تلاشی کو لوئی بچ گئی عزت دے ککھی بچ گئے کنڈ سنجان کے پیا کریں دا اللہ پاک ان ڈٹھے اللہ نو سڈ مریں دی کھلیے ہن ان ڈٹھا خدا ان ڈٹھیاں ان چتیاں گلاں پیا کریندا ہے تے او دی عزت دے ککھ پیا محفوظ رکھدا ہے جڑے لے ٹیم پیچھے ہٹ گئی اس دے اوتے سزا آ گئی اس کوڑ ماریا ہے پورے جہاز والیاں نو پریشان کیتا جلدی کرو اے دے کولو حساب کتاب لاؤ او آ گیا ہے ہن مجسٹریٹ پہ بولیندن جڑے اسلامی طرز دے اوتے او دے بیانات دے کے انہوں سزا دیونی نے بہرحال جڑے ویلے جہاز دا سفر ختم ہو گیا ہے اپنے بابے نو موٹے نال لا کے جدے دے وچوں جڑے ویلے چلی تے بابے نو آدھی ابا سواری دا انتظام تا کوئی نہیں مینوں چا سمجھ اپنی دھی نو اے سواری ایو کچھ میرے موٹے تے سر رکھی ون تے میں تینوں چٹا پھر کے نہیں لئی ویسا جتنے دیاریاں دے بعد ون کے پہنچ سائیں توڑے میں اللہ دے گھر نو تا ٹھڈیاں کھینال دے گی باپ نال رلکدا ویندا ہے مائی اتا ویندی ویتی باپ عادت میری بچڑی میں تیری نہیں ویتھی تلے نہیں ویتھی کہ گل کہ ابا ویتھی ویندیاں جو پتہ نہیں کیڑے ویلے اللہ دا گھر نظر کیوں اے مسئلہ میں جڑا تیرے کولو سنی ودیاں
جو اللہ دے گھر تے جیڑی پہلی نظر بندے دی پائے ونجے اتھائیں تڈ دے کہ جیڑا کچھ منگے اللہ پاک اجن توڑی پورا منگ نہیں رہا ہوندا، جو اللہ کریم اس دیاں جھولیاں بھر دیندا ہوندا ہے۔ میں آدھیاں ہوا پہلی نظر ونجے میں اللہ دے گھر دے اتے تے میں کچھ آکھنا چاندیاں اللہ اللہ سارا قافلہ ہی ویندا پیا ہے، نال ایک کنارے دے اتے او بھی ویندے پین، تھوڑا دور چل دین تے تاں جو کو چٹی داڑھی والا بندہ بھجدا ہوندا ہے، کوئی لفظ آدا ہے پر سمجھ نہیں پیاں دی، نیڑے آ کے آدا ہے حل فی کو من اسمہا فاطمہ، او لشکر والے ہو، او قافلے والے ہو، اے دسو تہاڈے وچ کوئی فاطمہ ناں دی مائی ہے کہ کوئی؟ ہر کوئی دیا دے دا ہور عورتاں وی ہیں، تاں جڑے ویلے بالکل نیڑے آ گیا ہے تے آ کے پوچھدا ہے مائی نے بھی ڈٹھا ہے جو ہور کئی ہوندی تا نکلیا، مائی اگاں ود کے آدھی ہے انا اسمی فاطمہ، میرا نام فاطمہ ہے بابا سفید ریشا، چپ کر کے کپڑے چ ولیٹیا ہویا، تھیلے چ ولیٹیا ہویا، فرماندا ہے بڈھڑا اے بی بی اے تھیلے چو کھول کے سنبھال کے اے تیرا مال وچ ودائے یا نہیں؟ مائی تھیلا کھلندی ہے تے وچ اوہ واسنی پیسے والی نکلی، بھاج کے او دامن پکڑ گئی ہے، من آئین جیتا من آئین وجدتہا، اے بابا اے دسا اے کڈو لدھی ہے تینوں اے واسنی پیسیاں دی؟ اکھے بچڑی اے ہر شے جو غیب وچ ہوندی پئی ہے، کنڈ سنجان کے کوئی تو کنڈ سنجاتا ہویا کوئی کام کیتا ہو سی تاں تیری کنڈ سنجاتی کھلا ہے، اور مینوں پتہ کوئی نہیں، مینوں آمنے سامنے ہو کے کہے نہیں آکھیا میں بیت اللہ دا خادمہ، بیت اللہ دی بہاری دے کے میں ستا، رات نو میں کوئی میں اڑ دی آواز آئیے چڑھ ونج بیت اللہ دی چھت تے میری لٹی پٹی اجڑی مظلوم فاطمہ آندھی پئی ہے، او دی امان سام کے میں رکھی ہوئی ہے چھت تے، چاہ کے گھن ونج اپنے ڈوہاں ہتھا نال اس نو ڈیویں آکے سوگی کر لائے تے پتہ لگ ونجے جڑا اللہ کریم دی شکایت نہ ہون دے، اللہ دے اتے آس چا رکھے، اللہ دی رحمت دی کنڈ سنجانے، اللہ پاک اس نو کنڈو ہو کے اپنی رحمت دیاں جھولیاں پر پر کے دے۔ تکبیر، سب تو بڑا بد نصیب بندہ جہے اپنی دنیا دی زندگی وچ اپنے خدا دی شکایت کیتی ہے یا کرن والے مشرک نال یاری لائیے، اس جہا بد نصیب بندہ جہان وچ سالم جہان، بازے بندے آدھن یار اے پورے دا پورا گلہ تے پورا جہان ترکا پیا ہے، میں کلا بندہ جے کر ہن توبہ کرائیں سہی تا گنجی ناوے تک ہے جے نہ ناوے تا اللہ دا اے گالی کائی نہیں ہو وجوہ، کیوں؟ میں جماعتاں دی انتظار کدے نہیں کیتی، ایک بندہ ہوئے تے وہ ایک کو سارے جہان چوں جے کر انہیں میری عزت کرنی شروع کر دے وے، میں اسے ہکے نال ہی سارے وعدے پورے کرے سا جڑے پوری جماعت نال وعدے ہوں۔ دنیا تڑپ دی پئی ہو سی اس بندے دے وجود دتے کدے میں خائیں سی نہ ہون دے سا، یہ نہیں جو میں ہن وڈیاں دی انتظار کراں جو قریشی آویں تے سید آویں تے شاہ صاحب علامہ صاحب تے مولوی صاحب آویں تے تاں نہ مڑ میں خدا تے نہ ہوم، یہ تے گل کائی نہ ہوئی، بلکہ میرے دربار وچ کوئی قوم دا چوڑا ہے، مسلی ہے، پاولی ہے، ڈوم بھنڈ ناٹے کوئی ایک کٹے اگر سچی نیت نال آ گیا ہے وعدہ چا کیتس اللہ نہ تیری شکایت کرے سا نہ کرن والے کہے خنزیر نو برداشت کرے سا، اگر وہ پک ہو کے زندگی گزریندا ہے مینوں اللہ ہون دی قسم ہے اس دے نال ہی انجے وپار رکھساں جویں پوری جماعت نال وپار رکھے تے ہور کے کرے سا۔
اللہ دا رسول قسم چاہ کے آتا ہے ایو جا بندہ سارے جہان چ ہکو ہووے پیا جے توڑی ایو ہی جیندا راسی اللہ دا مینوں قسم ہے اپنے خدا ہون دی میں قیامت ہی قائم نہ کرے این تے میرے اس بندے دی بے عزتی ہو ونجنی ہو جو جیندا ہی رہے تے اوتے ہوندیاں واتی میں دنیا نو بھن تروڑ سٹا مڑ اس میری عزت کیتے دا انہوں فائدہ کیڑا لگتا بہما یرزق کل شئین حتیٰ کہ سارے جہان تے کائنات نو میں روزی بھی دینا تا اسے ایک دی وجہ تو اس نو آپ نو عزت دینا تا اسے دے اس اللہ پاک دے نا دی عزت دی وجہ تو ہجی میں وپار میں جماعت نال رکھساں انجے اس ایک بندے نال ہی وپار انجے رکھنا ڈیر بندے ویکھا ویکھی تو گناہ کریں دینا مڑ ایڈے ڈے وڈے وڈے ببھیکن جو کریں دے پین مڑ میں تو ہوئیم چھوٹا جا کو بھارڑا میں تو ہوئیم موچڑی میں تو ہوئیم بلوچڑا مڑ میرے ہون نال کے بندہ اللہ دا ایج نہیں میرا اے قانون نہیں او ہور ہوندے بیر منہ ہے جڑے ویکھی رکھ دین جو وڈیاں تورے والے آویں تے تاں میں وپار رکھا میں تا ہر کہنوں اپنے رحمت دے دو ہتھاں نال بنایا ہے میں تا اپنے ہتھاں دے وینا میں مصلی نو دو ہتھاں نال بنایا ہے چوڑے نو دو ہتھاں نال بنایا ہے سید نو دو ہتھاں نال بنایا ہے میرے ہتھاں دا بنے ہویا ایک بندہ بھی سارے جہان چوں اگر میری عزت دی قسم چا لوے او دی عزت دے برکے تے دھبا نہ لگن دے سا اللہ پاک کرے تو انو سانو تے ہمت دے وے جی ایو مسئلہ ہی پک ونجے نا جو بندے دے دل چ اللہ دا احترام آونجے آخ آمین سارے رل کے دعا کرو کہ اللہ ایدے ویکھیں بھائی حضرت قتادہ کو جو آنکھ نکلی تھی وہ قرآن کی روشنی میں آنکھ نکلی تھی حضرت قتادہ دی آنکھ نکلی کا ہی نہیں تھے قرآن چکی تو کٹا میں اگر ایک سردار اپنے غلام کو خون دے کہ یہ پلٹ دے اور وہ غلام خون پی جائے خون پیون اللہ کافر ہے تے جڑی گل تو لکھیے ایک کوڑ مارن اللہ بے ایمان ہے نہ اللہ دے رسول دے خون علی کہانی سچی ہے نہ اللہ دے رسول خون اپنا دیتا ہے تے نہ کہیں لونڈی تے کہیں شاگرد پیتا ہے یہ جائیں لکھیا ہے اللہ دی اس تے لعنت ہوئے تے چٹا کوڑ ہے کئی سمجھ آتی پئی نے ہاں خون جڑا ہے بھاویں اللہ دے نبی دا ہی جڑے کتاب وچ لکھے ہویا میرا پوت چپ تا کر دیو بندیاں دے لکھیا تائیں کوڑ ماریا نے جے کہیں دوئے لکھیا تائیں جھوٹ ماریا نے قرآن دے خلاف ہے حدیث دے خلاف ہے تینوں پتہ نہیں میرے مذہب دا میں دیو بندیاں نہیں دیو بندیاں ہی تے بھاویں کوئی چھوٹا ہے وڈا ہے جائیں رسول اللہ تے کوڑ ماریا ہے پکا تخم کافر رہی ہے نعرہ تکبیر آج تینوں سمجھ کا ہی نہیں آ دیو بندی ہوئے میرا عزیز نہ میں دیو بندی ہون تے راضیاں نہ بریلوی ہون تے میں تا نہ میں محمد دا غلام بن منجا تے اے تینوں دسیندا پیاں اللہ تعالی دی ذات واحد شاہد ہے کہ اے بالکل چٹا کوڑ تے جھوٹا قصہ ہے نہ دا کو موٹے نہ کو پاندے اللہ دا پاک رسول او ہے جیڑا اپنے امت دے اتے ایک چھینٹا بھی پیشاب یا خون دا ویک کے برداشت نہیں کریں دا کپڑا ہوئے یا وجود ہوئے اس نو دھونا تے غسل کرنا پمدا ہے ایڈا وڈا کوڑ مارنا اللہ دی اس تے لعنت ہوئے جہاں سچے رسول تے ایڈا کوڑ مارے جو بزرگ صاحب ہے گل سچے شیخ الحدیث زکریا مولانا زکریا صاحب جب فضائل سلطات ہاں انہاں کوڑ مارے سچ میرا عزیز سچ سچے بھاویں او ہوئے قرآن چ بھاویں حدیث ہے رسول اللہ وچ تے نالے اے بھی گل ہے کہ ساڈا تہاڈا مذہب جڑا ہے او ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ لا الہ الا اللہ قرآن ہے تے محمد الرسول اللہ سنت دا بیان ہے تریا گھر کوئی جیڑا بھاویں وڈا ہے تے بھاویں چھوٹا ہے نہ معصوم ہے نہ مجتہد ہے نہ پیغمبر ہے
ہر بندے نو چلنا پوسی قرآن دے پیچھے یا حدیث دے پیچھے. نہ قرآن چ واقعہ ہے نہ حدیث چ، بلکہ اللہ پاک نے قرآن چ، رسول پاک نے حدیث چ یہ دے خلاف حکم دیتے صحابہ کرام نو. اس واسطے جنہ لکھیا ہے انہاں سری غلطی کیتی ہے. جے اج جیندے ہوندے تے تینوں میں ونڈ بھاولیاں کر وکھائیاں. ہن مر جو گئے موئے دے پیچھے تے شیطان ہی کھلو رہندا، میں کدے بھاجوں. اسا واقف ہیں تو صرف اللہ دے قرآن دے یا محمد دی زبان دے. دعا بندہ ہر بندہ غلطی کر سکتا ہے، میں بھی کر سکنا، میرا پیو کر سکتا ہے، چھوٹا کر سکتا ہے، وڈا کر سکتا ہے. غلطیاں نہیں کرن دیندا اللہ پاک تا اپنے رسول نو نہیں کرن دیندا. کئی سمجھ آتی پئی نہیں؟ تے کتاباں دے وچ وقت میں تینوں ایک دو گلاں میرے گل سنائی. کتاباں دے وچ اتھوں توڑی لکھیا پیا ہے جو الامان، آکھو الامان، الامان والحفیظ. ایک گل سن لے، کتاب وچ لکھیا پیا ہے جو لوط علیہ السلام پیغمبر ہا کے نہیں، شراب پی کے اپنی دو دھیاں نال بدفعلی کیتی اس. تے آج تو 800 سال پہلے دا بزرگ ہے مولوی جن دی کتاب وچ لکھیا پیا. خازن آئی نہیں سمجھ. اچھا ہور ویکھ آجنے نہیں تو بھئی تو ڈھیر پڑے ہونا. دعا ویکھ لو جو نعوذ باللہ سلیمان علیہ السلام عاشق ہو گیا اپنے وزیر دی عورت تے، اس تو منگدا رہا، اس آکھیا میں نہیں دیندا. اخیری انہوں جنگ تے چا گلے اس انہوں مروا کے او دی رن بہا لئی اس. یہ آج تو تقریباً 800 سال پہلے دا تفسیر لکھن والا مفسر ہے جڑا لکھی بیٹھا. جے انج گلاں مننے لگا تے ساڈے دین ایمان دے پلے رہندی. ہر گل نو چھوٹی ہے یا وڈی گل ہے اللہ دے قرآن تے پیش کرے سائیں یا محمد دی زبان تے پیش کرے سائیں. جے پھیٹ آسی تا ٹھیک، نہیں تا ردو مارو ٹھوکر اس نو مار کے. نعرہ تکبیر، اللہ اکبر. جتھے پیغمبر دی بے ادبی ہوئے، جتھے اللہ دی توحید دی بے ادبی ہوئے، وڈا کوئی ہے تے بھاویں چھوٹا ہے، انہاں دی بے ادبی تا کر سکنے آئے. محمد کریم دی سیرت تے سنت دی بے ادبی برداشت جو گل بھی آوے اس نو پرکھو اللہ دے قرآن تے محمد دی سیرت دے میدان تے. تاں ونج برسنے لا الہ الا اللہ محمد الرسول. اور میں تو دساں ایک گل کراں بیٹھے دو چار گل. ہاں مڑ بیٹھے جا، میرا خیال ہے گھروں تساں ہی ویلے. اچھا خیر، حضرت ابو بکر صدیق تے حضرت عمر آخو رضی اللہ تعالی عنہ تہجد دی نماز پڑھ دے. تہجد دی حضرت عمر پڑھدا ہے اچا اچا کھلو کے قرآن نفلنچ، تے حضرت صدیق جلے فارغ ہوئے حضرت صدیق اکبر آکھیا بھائیا جی، اکھے مسیت ساری تیرے قبل تے یا کوئی دعا ہی تھے پڑھ سکتا ہے؟ اے بادشاہ تو جو اے اللہ دی رحمت دا جندرا جتے کھلا ہے جنے موڑ اپنا پتہ ہے تو ہی تا اللہ دی رحمت دی چکی جتے ودا وچے وچے چکی پہ چل دیئے نہ کہنو پتہ نہ سور. میں اچا تائیں پڑھنا جو گل ہے شیطان مٹھوں آواز سن کے نیڑے بندہ خزانے تے کھلوے نہ بھاویں کلاشن کو پھاتھے چوے تے کھلوے تے ڈاکو سنگھ دا
کیڑے پاسوں تیرا حال ہے وہ تے جیڑا کھلوے تے ڈاکو اس پاسے منہ میں اچیرا تائی پڑھنا جو مڈوں حرامی ادے منہ نہ کرے تو جڑا وچے وچے اللہ دی رحمت چلائی کھلا نا چکی اتھے تا مڑو سنگھ دا تا ہو سی صدیق اکبر آکھیا گالے بھرا بھائی ریاکاری تو میں ڈرنا بندہ اچا اچا پڑھے متا نفس چاکھے یار تو ڈاٹھا پڑھا کوئے فلانے بندے ہی سن دے کھلے نہیں دے تیرا آواز کی تھو توڑی پہ وہی نا غلط اس ریاکاری تو ڈرون ہمدہ ہے حولو اوسا کیا کوئی نہ سانو وچے وچے چاکائی نہیں ہمدے گلہ کریں دیا دعا آکھیا گالے ہے تو اپنی دلیل دیتی ہے میں اپنی دیتی ہے پر سیر نال سائیں جو جیندے بیٹھے اس کو لو کیوں نہ پوچھا ہے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کیوں یہ نہ تیری پکڑی ہے تے نہ میری پکڑی ہے پکڑی تا ہے محمد پاک دی صلی اللہ علیہ وسلم جلے گئے نبی علیہ السلام کو لوں نبی پاک دور ویک کے فرمایا او کیویں آئے او میری سجی تے کھبی اکھ او میرے دنیا دے وزیراں ہستے ہستے مسکران دے جلے اس اپنی گل سنائی اس اپنی سنائی نبی پاک فرمایا دلیلاں تے ڈاٹیاں دتیاں نے قد اصحاب تو ماں ہو دو ہیں ٹھیک پر جے تواڈی میرے ہوندیاں ٹھیک ہو ونجے تے مڑ میں کیڑی مرض دا علاج بن کے آیا اس واسطے صدیق تو تھوڑا جہا اچا پڑھیا کر عمر تو تھوڑا جہا جھکا پڑھیا کر نہ تیری پکے تے نہ او دی پکے پکے تے ایک محمد الرسول بندہ اپنی دلیلاں تے اپنی عقیدت مندیاں نو ویکھے تے بزرگاں دیاں تے اکابرین دی کتاباں دے اندر وڈے وڈے مکوڑے پائے ہاں یہ کدے ہی نہیں ہو سکتا جو قول یا جو عمل یا فعل بھی کدوں ویک اس نو پہلو فٹ کر اللہ دی کتاب تے وت محمد پاک دی زبان تے جے فٹ نہ آوے تا انجے سمجھ نہ اللہ نو پسند دے کم تے نہ محمد الرسول اللہ نو پسند اللہ تیرے تے میرے سارے مسلمان دے ایمان نو محفوظ رکھے آخر دعوانا الحمدللہ